الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ پیارے پیارے دوستو اور پیارے پیارے مسلمان بھائیو، میں تہاڈا دوست لالا ظفر اقبال نقشبندی، اٹلی دے شہر پراتو چوں، ہیلپ سینٹر پراتو، تسی مینوں بڑی اچھی طرح جاندے ہو۔ اج میں تہاڈا تعارف کرا رہیا واں سرکار نبی کریم صلی اللہ علیہ وسلم دے انہاں عاشقاں دے نال، جیہڑے انشاءاللہ العزیز صبح صدقہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم 26 ستمبر بروز اتوار انشاءاللہ بمع قافلہ اللہ دے رسول دے نام تے سرکار دے میلاد شریف واسطے بلونیا تشریف لے کے جا رہیا ہے تے سرکار دا میلاد اللہ دے رسول دے دسے ہوئے طریقے دے نال پورے پرجوم تے پورے جوش و خروش دے نال سرکار دا میلاد شریف منایا جائے گا انشاءاللہ۔ انشاءاللہ۔ پورے اٹلی نوں، بالخصوص پراتو دے جنے دوست نے، انہاں ساریاں نوں دعوت دتی جاندی ہے کہ جناب صبح پورے 9 وجے ٹھنڈے پارے دے کول گڈی پہنچ جائے گی۔ تسی برائے مہربانی 8:45 وجے پہنچن دی کوشش کرنی ہے۔ تے میں تہاڈا انہاں دوستاں دے نال تعارف کرانا واں جنہاں نے اج دے اس بہترین پروگرام دا اہتمام کیتا سی اور جنہاں نے سارے کل دے پروگرام دا، ایتھوں سفر کر کے جان دا اور سفر کر کے واپس پراتو آؤن دا اہتمام کیتا ہے۔ سارے دوستاں دی محبت اور سارے دوستاں دے تعاون دا ساڈی پوری مسجد دی کمیٹی شکریہ وی ادا کردی ہے۔ جامع مسجد فیضان مدینہ محبت بھرا پیغام دیندی ہے، جتھے وی رہو، اللہ دے رسول دے تابعدار رہو۔ تے میں اج دے ساڈے اس مسجد دے امام صاحب دا وی بیان تہانوں سنوانا واں۔ تے کل انشاءاللہ سرکار دے ترانے گاندے ہویاں اسی سرکار دے میلاد نوں منان واسطے بلونیا لے کے سارے دوستاں نوں کٹھیاں اوتھے جانا ہے۔ تے اوتھے جناب اک خوشخبری وی ہے۔ ہائے ہائے ہائے، اوتھے خوشخبری کی ہے؟ حضرت علامہ مولانا سرکار عطاری صاحب آئے، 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 کیا بات ہے۔ اوتھے عطاری صاحب وی آئے ہوئے نے تے پاکستان توں حضرت عبدالحبیب، حضرت حبیب عطاری صاحب آپ تشریف لیا چکے نے۔ آپ دی میں ویڈیو مینوں یاد ہے بڑی چنگی طرح، آپ تشریف لیا چکے نے تے سرکار دے میلاد واسطے کل بلونیا وی آ رہے نے تے تہانوں دوستاں نوں وی دعوت دے رہے نے کہ آؤ سرکار دا میلاد سارے مل کے منائیے۔ تے جناب تہانوں تعاون کرانے آں، دوستاں نال زیارت وی کرانے آں، پورا قافلہ جنہاں جنہاں جانا ہے انہاں نال زیارت وی کرانے آں جی۔ لو جی جناب، ایہہ نے میرے پیارے دوست جناب، پراتو دی پوری جامع مسجد فیضان مدینہ دی جناب جیہڑی انتظامیہ وی ایتھے موجود ہے۔ خطیب و امام نال جناب کویسچن کرنے آں کہ جناب کیسا محسوس کر رہے نے۔ جی رفاقت بھائی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ کل واسطے کی پیغام دیو گے بروز اتوار 24 ستمبر واسطے؟ جی، الحمدللہ عز و جل، ہمارے لیے بڑی خوش نصیبی کی بات ہے کہ کل ہم حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی آمد کی خوشی میں جلوس میلاد کے لیے بلونیا روانہ ہو رہے ہیں۔ ماشاءاللہ۔ اور انشاءاللہ قافلے کی صورت میں ہم جائیں گے۔ کل صبح ادھر سے انشاءاللہ اس مسجد سے 9:15 بجے انشاءاللہ بس جائے گی۔ ماشاءاللہ۔ اور سارے مل کے اسلامی بھائی جائیں گے۔ باقی لوگوں کو بھی دعوت ہے، انشاءاللہ۔ جو سن رہے ہیں وہ بھی آئیں۔ اور کوئی کرایہ بالکل فری ہے، کوئی اپنی مرضی سے دینا چاہے وہ دے سکتا ہے۔ کرایہ کتنا ہے ویسے؟ 15 یورو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وہ اس کے لیے جو اپنی مرضی سے دینا دینا چاہے۔ واہ۔ عمران بھائی۔ جی، انشاءاللہ کل سرکار کی آمد کے نعرے لگاتے ہوئے جائیں گے۔ انشاءاللہ۔ سرکار کی آمد۔ مرحبا۔ سرکار کی آمد۔ مرحبا۔ کی آمد۔ مرحبا۔ کی آمد۔ مرحبا۔ آقائے عطار کی آمد۔ مرحبا، مرحبا، مرحبا۔ یہ چھوٹے بچے بھی جائیں گے جی انشاءاللہ۔ ہائے ہائے، ہمارا جو بچہ پیدا ہوگا انشاءاللہ سرکار کے میلاد کے جائے گا۔ جی بٹ صاحب، آپ کی کہو گے جناب؟ انشاءاللہ جی۔ تمام دوستوں سے گزارش ہے کہ کل سب دوست اکٹھے ہوں، سب مل کر جائیں۔ انشاءاللہ۔ یہ رونق یعنی کہ لگائیں گے انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے دوستاں دا شکریہ جناب، سارے دوستاں دا شکریہ۔ جی جناب، کی کہنا چاہو گے کل دے پروگرام واسطے؟ کل انشاءاللہ بلونیا مطلب ہے اجتماع پاک لے کے جاواں دے۔ ماشاءاللہ۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ری سٹارٹ کرو نا، ٹھیک ہے۔